ایک دن حضور علیہ السلام سفر تے روانہ ہون لگے. روانگی دے وقت آپ سواری تے سوار ہون لگے. آپ دے کن مبارک وچ امام حسن تے حسین دے رون دی آواز آئی. آپ سوار نہیں ہوئے, سیدہ فاطمہ الزہرا دے گھر داخل ہوئے اور گئے نا تے آپ نے پوچھا کہ اے فاطمہ کی ہویا, اے حسن و حسین کیوں رون دین؟ سیدہ فاطمہ عرض کی تھی یا رسول اللہ گھر وچ پانی کوئی نہیں, پیاس دی شدت ہے تے پیاس دی وجہ تو رو رہے ہیں. میرے نبی علیہ السلام نے فرمایا امام حسن نو کہ حسن من پکڑاؤ. سیدہ فاطمہ نے امام حسن نو پکڑایا. نبی علیہ السلام نے امام حسن نو اٹھایا اور اٹھا کے نا اپنی زبان مبارک امام حسن نو چسوائی. او یار اتنا عرصہ ہو گیا, ذرا خیال تے کر, 1400 سال گزر گئے, جدت بھی بڑی آ گئی. ذرا غور تے کر, کدی اج تک اپنے پتر دی زبان چوسی آ؟ کدی اپنے پتر نو زبان چسائی آ؟ کیا اس قدر محبت کیتی آ اپنی اولاد نال؟ ویکھ میرے نبی دی محبت, امام حسن نو بھی زبان چسائی, امام حسین نو بھی زبان چسائی. اور زبان چسا کے کی فرمایا؟ راوی آندے نے جدو حضرت امام حسن نے زبان چوس لی نا پہلے رو رہے سن, امام حسین زبان چوس لی پہلے رو رہے سن. راوی آندے نے زبان چوسن تو پہلے روندے پہ آئے, جی میں نانا پاک دی زبان چوسی اس تو بعد نہ حسن رونے نے نہ حسین رونے, پھر روئے نہیں. اور ویکھو پھر نبی علیہ السلام دا حکم کی ہویا سیدہ فاطمہ, آپ نے فرمایا اے فاطمہ حسن تے حسین نو رون نہ دتا کر, میرے کول حسن تے حسین دا رونا برداشت نہیں ہوندا. یہ حسن و حسین نے